روزے وچ ویکھ ذرا مزاراں پہریداراں دیاں روزے وچ ویکھ ذرا مزاراں پہریداراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں قرآن وی گوائیاں دتیاں تو کلمہ تے قرآن ویکھی کدی کر کے دھیان ویکھی کدی کر کے دھیان ویکھی اے سب قربانیاں ہیں اے سب قربانیاں ہیں او نہ جانی ساراں دیاں اے سب قربانیاں ہیں او نہ جانی ساراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں صحابہ ہر جگہ تے چھا گئے علم اسلام دا لہرا گئے علم اسلام دا لہرا گئے کافراں نو بھلیاں نہیں جی کافراں نو بھلیاں نہیں او مارا تلواراں دیاں کافراں نو بھلیاں نہیں او مارا تلواراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں قرآن وی گوائیاں دتیاں تو بن صدیق عمر دا نوکر سونے عثمان حیدر دا نوکر سونے عثمان درد نوکر بہوچیاں بلندیاں ہیں بہوچیاں بلندیاں ہیں اے دین دے میناراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں اللہ اکبر توجہ کرنا غور کر دے جانا اے میرے نبی دا یار صدیق اکبر رضی اللہ تعالی عنہ توجہ کرنا میرے ابو بکر صدیق دا نام عبداللہ آپ دی کنیت ابو بکر مشہور ہوئی ابو بکر سننا فیصلہ آبادیو ابو بکر دے کئی معنی بن دے نے جڑا سب تو بہترین سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نام ابو بکر صدیق دا معنی بندا ہے پتہ ہے کی معنی بندا جی اللہ اکبر نیکیاں دا مجسمہ ہر نیکی اندر پہل اختیار کرنے والا ہر نیکی اندر سبقت اختیار کرنے والا انج سمجھو فیصلہ آبادیو او نیکی نیکی نہیں ہے جڑی ابو بکر نے کیتی نہیں ہے او نیکی نیکی نہیں ہے جڑی ابو بکر نے کوئی نہیں کی تھی ہر نیکی اندر پہل اختیار کرنے والا اللہ اکبر میرے نبی نبوت دا اعلان کیتا پہلے کلمہ پڑھنے والا میرا صدیق ہے میرے نبی نے ہجرت دا اعلان کیتا میرے نبی دے نال ہجرت کرنے والا میرا صدیق ہے میرے نبی نے نماز فرض دا اعلان کیتا میرے نبی نال سب تو پہلے نماز پڑھنے والا صدیق ہے اللہ اکبر حضرات محترم کل قیامت دا دن ہوئے گا میرے نبی دی قبر اکھڑے گی اللہ اکبر قبر جدوں میرے نبی دی شک کیتی جائے گی میرے نبی باہر آن گے تے نال آن والا امت مسلمان دا اللہ اکبر پہلا فرض صدیق ہوئے گا اللہ دی عدالت دی اندر میرے نبی آن گے تے پہلا مسلمان میرے نبی دے نال صدیق ہوئے گا جنت دا دروازہ میرے نبی کھٹکان گے ابو بکر میرے صدیق دے نال ہوئے گا کون صدیق میرے نبی دا غار یار صدیق کون صدیق غار مدار صدیق فجر دا ساتھی ظہر دا ساتھی عصر دا ساتھی مغرب دا ساتھی عشاء دا ساتھی ہر نیکی چ پہل کرنے والا اینیاں نیکیاں کمان والا ایک دن میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انج کر کے اپنے جناب حجرے دے سین اندر انج گھر دے سین دے اندر لیٹیاں ہوئیاں نے تے رات پئیے انج کر کے آسمان تے ستارے چمک رہے نے لاب دا ستارے چمک دے پیرے تے امی عائشہ صدیقہ تاریاں نو بار بار ویندیاں پیاں نے اللہ دے رسول فرماندے نے عائشہ اے میری حمیرہ ہے میری پیاری عائشہ کی گل ہے بار بار ستاریاں نو ویندی پیے تے ماں جی فرماندیاں نے فیصلہ آبادیو میری تیری امی جان فرماندے نے آقا جی میں سوچ دی پیاں آسمان دے ستارے کتنے بے شمار نے ایڈیاں ایڈیاں لائٹاں اللہ تیار کیتیاں ایڈے سونے لگدے پے نے چمکدے ہوئے انہاں دی تعداد بہت زیادہ ہے گنتی چ نہیں پیوندے میں سوچ رہی ہاں
اللہ دے نبی کوئی انج دا بھی تہاڈا یار ہوئے گا, کوئی انج دا بھی تہاڈا امتی ہوئے گا جدیاں نیکیاں انہاں ستاریاں دے برابر ہون گیاں. اینے زیادہ ستارے اینیاں بھی تے کسے بندے نیکیاں کمائیاں ہون گیاں. حضور مسکرائے, آقا فرماندے نے ہاں ایسا پیاریے اینیاں نیکیاں تے میرے فاروق اعظم دیاں نے. میرا فاروق, میرا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ, اینیاں نیکیاں میرے فاروق دیاں نے. تے امی ایسا خاموش ہو گئیاں. فرمایا ایسا کی گل ہوئی ہے؟ اللہ دے نبی جی میں تے اے سمجھی سی دل اندر کہ ستاریاں دے برابر میرے ابو صدیق دیاں نیکیاں ہون گیاں, ابو بکر دیاں نیکیاں ہون گیاں. میرے باپ بھی تے دین واسطے بڑیاں قربانیاں دتیاں نے تے میں خاموش ہو گئیاں. عمر دیاں نیکیاں انیاں زیادہ نے, میرے ابو نالوں بھی بہتیاں نے. اللہ اکبر, توجہ کرنا, غور کرنا. مگر نبی پاک فرماندے نے ایسا تو کیوں غم بھی کرنی ہے, کیوں پریشان ہے؟ ستاریاں نالوں ود کے نیکیاں میرے فاروق دی ساری زندگی دیاں نیکیاں نے. تے صدیق دیاں ایک غار والیاں, ایک رات جڑی غار اندر میرے صدیق میرے نال گزاری, ایک رات دیاں نیکیاں انہاں ستاریاں نالوں زیادہ نے. اب حضرت عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے, میرے صدیق دی ایک رات دیاں نیکیاں ایک پاسے. اللہ اکبر. ابو بکر ایویں تے نہیں آکھیا جاندا, نیکیاں دا مجسمہ. اللہ اکبر. نیکیاں ہی نیکیاں کمان والا, پتہ ہے کتنیاں نیکیاں کمان والا صدیق اکبر. حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر مسجد نبوی اندر تشریف فرما, صحابہ دا جمع غفیر ہے. حضور فرماندے نے میرے صحابہ اللہ اکبر گلاں کرنیاں بڑیاں سوکھیاں جے فیصلہ بادیو, اج بہتان لانے بڑے سوکھے نے. میرے صدیق دی عزت تے حملے کرنے نہ خبیثاں نو سوکھے لگدے نے. کدی میرے صدیق دی سیرت نو پڑھ کے ویکھ, صدیق دا کردار پڑھ کے ویکھ, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے فضائل تے پڑھ کے ویکھ, کتنا نیک بندہ ہے, کتنا تقوی والا بندہ ہے. حضور فرماندے نے میرے صحابہ تہاڈے چ کون خوش نصیب ہے جس بندے اللہ دی رضا واسطے اج نفلی روزہ رکھیا ہویا ہے. اللہ اکبر. سارے صحابہ جے خاموش سن تے صدیق دا ہاتھ بلند ہویا, آقا جی میں او خوش نصیب ہاں, اللہ دی رضا واسطے میں اج روزہ رکھیا ہویا ہے. آقا فرماندے نے صدیق اللہ اکبر او میرے یارو پھر دسو نا تہاڈے چ او کیڑا خوش نصیب ہے جس بندے نے اج اللہ دی رضا واسطے کسے مسکین نو کھانا کھلایا, کسے غریب دے پیٹ اندر لقمے پہنچائے نے. حضرات صحابہ جے خاموش سن, صدیق دا ہاتھ بلند ہویا, فرمایا آقا جی میں او خوش نصیب ہاں اللہ دی رحمت دے نال اج میں ایک مسکین نو کھانا وی کھلایا ہے. اللہ اکبر. آقا فرماندے نے پھر کون ہے تہاڈے اندر او خوش نصیب جن نے اج کسے بیمار دی تیمارداری کیتی ہے, اللہ دی رضا دی خاطر کسے بیمار نو پوچھن واسطے گیا ہے. صدیق فرماندے آقا جی میں او خوش نصیب ہاں جن نے اج ایک بیمار دی تیمارداری بھی کیتی ہے. اللہ اکبر. آقا فرماندے نے کون ہے تہاڈے اندر خوش نصیب جن نے اللہ دی رضا واسطے, اللہ نو راضی کرن واسطے اج کسے مسلمان دا جنازہ پڑھیا ہے, کسے مسلمان دے جنازے اندر شمولیت اختیار کی تھی. صحابہ جے بولے نہیں, صدیق پھر بول پے نے, آقا جی میں او خوش نصیب ہاں اللہ دی رحمت نال اج میں ایک جناب مسلمان دا جنازہ بھی پڑھیا ہے. اللہ اکبر. میرے نبی خوش ہو کے مسکرائے. آقا فرماندے نے صدیق قسم رب ذوالجلال دی جس بندے اندر ایک دن چ چاروں نیکیاں جمع ہو گئیاں اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے. اتنیاں نیکیاں کمان والا میرا صدیق ہے, ایڈا نیکوکار بندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. ایک دن میرے نبی اعلی خطاب فرما رہے, آقا فرماتے نے میرے صحابہ جنت دے 8 دروازے نے, 8 دروازے, ایک باب الصلاۃ ہے, ایک باب الصدقہ ہے, ایک باب الریحان ہے. جڑا اللہ دے رستے اندر 2 چیزاں خرچ کردا ہے, 2 چیزاں اللہ اکبر یعنی جوڑا خرچ کردا ہے, اونوں جناب باب الصدقہ دے وچوں آوازاں پین آنا اللہ دیا بندیا جنت دا مہمان بن جا. تو اللہ واسطے جوڑا خرچ کیتا, صدقہ کیتا. نماز پڑھن والے نو باب الصلاۃ وچوں آوازاں, روزہ رکھن والے نو باب الریحان وچوں آوازاں. تے حضرت ابو بکر صدیق فرماندے نے آقا جی کوئی انج دا خوش نصیب بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے چوں آوازاں پین گیاں, 8 دروازے کھول دیتے جان گے اودے واسطے. آقا فرماندے نے والذی نفسی بیدہ, ابو بکر
مینوں قسم ہے اس پروردگار دی جدے قبضے دے اندر تیرے نبی دی جان ہے، مینوں امید ہے اللہ دے ہاں میری امت دا خوش نصیب کوئی ہوئے گا تے صدیق تو ہوئے گا جدے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے۔ حضرت ابو بکر صدیق میں پڑھ رہا سی، میرے نبی نے اپنی حیاتی طیبہ دے اندر تقریباً کوئی 27-28 مرتبہ حضرت ابو بکر صدیق نو جنت دیاں بشارتاں دتیاں۔ اے جے ابو بکر، اے جے ابو بکر، ابو بکر دا معنی تانوں سمجھ آ گئے؟ اللہ اکبر، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ حضرت ابو بکر صدیق دا ایک لقب صدیق صدیق، اللہ اکبر، اے لقب اللہ نے قرآن اندر بیان کیتے۔ اللہ فرماندے من النبیین والصدیقین والشہداء والصالحین، تے اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به۔ اللہ اکبر، توجہ کرنا، اے او صدیق، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، صدیق دا معنی ہمیشہ سچ بولن والا، او جھوٹیا گل نال جھوٹ بولن والیا تو اعتراض کرنا صدیق اکبر تے۔ صدیق ہوئے جنے زندگی دے اندر کدی جھوٹ نہیں بولیا، ہمیشہ سچ بولیا، سچ بولیا، جنوں صدیق دا لقب میرے اللہ نے عطا کیتا ہے۔ فرمایا ابو بکر صدیق دا لقب صدیق صدیق، اللہ اکبر، ہمیشہ سچ بولیا اور سچ دی تصدیق کیتی ہے، سچ دی تصدیق کیتی ہے۔ آ میں تینوں مرتبہ دساں صدیق دا، دنیا اندر جتنے نبی آئے نے، جتنے رسول آئے نے، اللہ اکبر، ایک نبی آیا، او دے بعد جڑا نبی آیا انہیں پہلے نبی دی صداقت بیان کی تھی، پہلے نبی دی نبوت دی تصدیق کی تھی۔ بابا جی آدم علیہ السلام آئے، نوح علیہ السلام نے بابا جی آدم علیہ السلام دی صداقت بیان کی تھی، ابراہیم پیغمبر نے حضرت نوح علیہ السلام دی صداقت بیان کی تھی، حضرت موسیٰ کلیم اللہ نے ابراہیم دی صداقت بیان کی تھی، حضرت عیسیٰ روح اللہ نے حضرت موسیٰ پیغمبر دی صداقت بیان کی تھی۔ میرے نبی دنیا دے اندر آ گئے، ہن نبی تے آنا کوئی نہیں۔ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے نبی اللہ دے آخری نبی نے، میرے نبی تو بعد کوئی دنیا تے نبی نہیں آئے گا۔ انا خاتم النبیین لا نبی بعدی، آقا فرماتے میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ تے اللہ دا قانون تے چلدا آ رہا ہے، نبی آندا ہے، بعد والا نبیوں دی تصدیق کر دیتا ہے۔ اے کائنات یا ربا، اے فیصلہ باد دے جڑے نوجوان ہیں، بزرگ، اے میریاں ماواں بہناں جمعہ پڑھن واسطے آئیاں نے، ذہن اندر ایک خیال آندا ہے، ایک سوال پیدا ہوتا ہے، میرے نبی دے بعد نبی کوئی نہیں، تے میرے نبی دیاں تصدیقاں کون بیان کرے گا، کون تصدیق کرے گا؟ والذی جاء بالصدق وصدق به۔ اللہ اکبر، او سچے نبی دی تصدیق کرنے والا صدیق میں پیدا کر دیتا ہے۔ اللہ اکبر، میرے نبی معراج دی رات گئے نے، اللہ فرماندے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اللہ اکبر، میرے نبی معراج کرنے واسطے چلے گئے۔ اللہ اکبر، 2-3 جمعہ دے بعد، 4 جمعہ دے بعد میں تانوں معراج بھی سنانی، اللہ دی توفیق و رحمت نال رجب دا مہینہ آ رہا ہے۔ ایتھے گل سنو، میں جڑی گل کرنا چاہنا، میرے نبی معراج دی رات گئے نے، اللہ اکبر، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک گئے نے، نبیاں نوں نماز پڑھائی، 7 آسماناں دی سیر کیتی، جنت دے مناظرات ویکھے، جہنم دے معاملات ویکھے، واپس آ گئے۔ میرے نبی نے مکے والے نو آ کے دسیا کہ رات دے کچھ حصے اندر اللہ تعالی نے مینوں معراج کروائیے، اللہ نے مینوں اینی سیر کرائیے، تے لوگ تعجب اندر آ گئے۔ ابو جہل بڑا بے ایمان سی، پہلے ہی اعتراض کردا رہندا سی، تے ہونے دے دین اندر ایک سکیم آ گئی کہ ابو بکر ہر ویلے اس نبی نو سچا آندا رہندا ہے، صادق تے امین آندا رہندا ہے، ایدی گل تے شک نہیں کردا۔ پر ایڈی وڈی گل جڑی اس نبی نے ہن کیتی ہے، ہن لگدا ہے صدیق بھی ڈول جائے گا،
صدیق بھی مکر جائے گا. آ گیا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کول تے آ کے میرے نبی دے صدیق نو کہن لگا صدیق سنیا ہی مکے اندر ایک بندے نے نویں گل کر دیتی ہے. کی کیا ہے؟ کہن لگا وہ بندہ آندا ہے میں رات دے کچھ حصے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی ول گیا وا تے سداں سماناں دی سیر کر کے آیا وا. کی خیال ہے تیرا گل سچی ہے یا گل جھوٹی ہے؟ حضرت ابو بکر صدیق آندے نے اللہ اکبر گل تے عجیب ہے منن اندر نہیں آ رہی پر اے دسنا اے گل کیتی کنے وے کون ہے گل کرن والا؟ تے ابو جہل آندا میں تے تینوں اکثر سمجھاندا رہنا ابو بکر تاجر بندہ ہے سیاںا بندہ ہے اللہ اکبر دانا آدمی ہے او جڑا تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم ہر ویلے اون دے گیت گاندا رہنا ہے او دے قصیدے پڑھدا رہنا ہے. اے ویکھ کڈی وڈی عجیب گل تیرے یار محمد نے سنا دیتی ہے صلی اللہ علیہ وسلم. ابو بکر نے جو گل سنی ہے یہ گل میرے نبی نے کیتی ہے. میرے نبی کول نہیں گئے میرے نبی نو پوچھیا نہیں سوال نہیں کیتا. کہندے نے ابو جہل جا واپس گھر نو مڑ جا ساری دنیا گل کرے صدیق انکار کرے گا کہ بندے جھوٹ بول دے نے پر میرے نبی نے گل کیتی ہے زمین و آسمان دے ہون دا انکار ہو سکدا ہے ابو بکر صدیق دے پیدا ہون دا انکار ہو سکدا ہے میرے نبی دی گل تے شک نہیں کیتا جا سکدا. اللہ اکبر والذی جاء بالصدق وصدق به اے صدیق اکبر اے میرے نبی دا یار صدیق. اللہ اکبر اللہ فرماندے نے نبی نہیں پر صدیق میں نبی دی صداقت واسطے بھیج دیتا ہے. صدیق میرے نبی دیاں تصدیقاں کرے گا. پھر میرے صدیق نے ہر میدان اندر تصدیق کی تھی. کون صدیق کون صدیق؟ او ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو. ایدی تھوڑی آواز بدا. ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو. دربار جس لٹایا موڈیاں تے جس نے چایا دربار جس لٹایا وچ غار دے پہنچایا ایک پہرے دار مل گیا میرے سونے نبی نو. ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا یار صدیق. اللہ اکبر صدیق دی گل بھی تہاڈی سمجھ اندر آ گئی ہے. اللہ اکبر اگلی گل سنو میرے نبی دے یار حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا ایک لقب عتیق. حضور فرماندے نے ابو بکر تینوں ٹینشن لین دی لوڑ کوئی نہیں اللہ نے تینوں جہنم تو عتیق بنایا. عتیق عتیق دا معنی ہے جہنم تو آزاد. جہنم تو آزادی پان والا بندہ وہ کون ہے؟ میرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. و فیصلہ بادیو میرے نبی نے گارنٹی دیتی ہے وہ پوری دنیا بھی گلاں جھوٹیاں ہو سکدیاں نے شک کیتا جا سکدا ہے میرے نبی دی گل تے شک نہیں کیتا جا سکدا. اللہ فرماندے وما ینطق عن الهوى ان هو الا وحی یوحی. او بے ایمانہ کتیا تینوں ابو بکر دے بکواس کرن لگیا حیا نہیں آندا تو صدیق اکبر دے بارے بکواس کرنا ہے جنوں میرے نبی دی زبان عتیق پی آندی ہے. ابو بکر اللہ نے تینوں جہنم تو آزاد کیتا ہے تو آزادی پا گیا جہنم تو ہمیشہ واسطے آزاد ہے. اور جنوں میرا نبی جہنم تو آزاد آکھے تو کون ہونا ہے؟ ابو بکر نو مندہ بولے بکواس کرے. اور رب ذوالجلال دی قسم ہے صدیق آج بھی جنت اندر ہے صدیق کل بھی جنت اندر ہوئے گا. صدیق اکبر حضرت ابو بکر صدیق کوئی عام بھی ہستی ہے. اللہ اکبر. توجہ کرنا غور کر دے جانا. حضور فرماندے نے صدیق اللہ نے تینوں عتیق بنایا جہنم تو آزاد. اللہ اکبر. توجہ کرنا ذرا غور کر دے جانا. کون ہے حضرت ابو بکر صدیق؟ حدیث پاک اندر آندا ہے ایک دن حضرت ابو بکر صدیق میرے نبی دے کول بیٹھے نے. حضرت جبرائیل علیہ السلام آ گئے تے کہن لگے سونیا اللہ دے محبوب پیغمبر اے ویکھو نا صدیق دے
دے ول صدیق دے کپڑے پھٹے ہوئے نے تے حالت بڑی عجیب بنی ہوئی ہے. اللہ اکبر. صدیق دا کی حال بنیا پے تے آقا فرماندے نے جبرائیل جاننا ہے اے میرا جڑا صدیق اینے جدوں میرا کلمہ نہیں سی پڑھیا تے مکے دے نواباں چ شامل ہوندا سی, مکے دے چودھریاں چ بیندا سی. 8 دکاناں کپڑے دیاں صدیق دیاں اپنیاں ذاتی سن. بڑا بڑا تاجر سی مکے دے اندر, مگر دین دی وجہ کر کے میرے صدیق سارا کچھ قربان کر دیتا ہے. اج دکاناں نہیں میرے صدیق دے کول. او یار جڑے بندے دیاں 8 دکاناں کپڑے دیاں اپنیاں ذاتی ہون, او کپڑے اج پھٹے پا کے بیٹھا ہے میرے نبی دے کول. اللہ اکبر. صدیق اج میرا صدیق مقروض ہو گیا ہے, اج میرا صدیق غریب ہو گیا ہے. تے حضرت جبرائیل فرماندے نے سونیا مینوں اللہ نے بھیجیا ہے, مینوں اللہ دی رات نے بھیجیا ہے. آقا جی اللہ پوچھ دے پے نے میرے صدیق نو پوچھو اس حال اندر میں اللہ تے راضی ہے کہ کوئی نہ صدیق, اللہ دی رضا تے راضی ہے کہ کوئی نہ صدیق. او دنیا والیو ایتھے ہر بندہ آندا ہے میرا اللہ میرے تے راضی ہو جائے. اے حدیث دسدی پئی ہے اللہ میرے صدیق نو پیاندا ہے صدیق تو میرے تے راضی ہے کہ کوئی نہ ہے, صدیق تیری کی خواہش ہے, راضی ہے کہ نہیں ہے. کہ حضرت ابو بکر صدیق نو میرے نبی نے پوچھیا تے ابو بکر رون لگ پے. فرمایا سونیا صدیق جان قربان کر کے بھی اللہ دی رضا تے راضی, پتر لٹا کے بھی اللہ دی رضا تے راضی, قربا اپنا شہید کروا کے بھی اللہ دی رضا تے راضی, ساری دنیا دا مال و متاع پیش کر کے بھی اللہ دی رضا تے راضی. تو کی جانے صدیق نو, تو نہیں پڑھیا میرے صدیق اکبر دی سیرت نو. حضرت عمر فرماندے نے ایک دن نبی پاک نے اعلان فرما دیتا مجاہدین واسطے تواڈے مال دی ضرورت ہے. حضرت عمر فرماندے میں سوچیا یار ہر ویلے ابو بکر میرے تو نمبر لے جاندا ہے, اگے نکل جاندا ہے, اج نہیں نکلن دینا, اج میں بہتا مال دیواں گا, سبقت اختیار کراں گا, بہتا اجر لواں گا. اینو حسد نہیں بولیا جاندا. اللہ اکبر. نیکی دے کماں اندر بڑھ چڑھ کے حصہ لینا چاہیے. حضرت عمر گھر کر گئے, مال لے کے آ گئے تے نبی پاک فرماندے نے عمر کنا ایک مال لے کے آئے. اللہ دے نبی جی سارے گھر دا مال جمع کیتا, ادھا گھر والیاں نو دتا ہے تے ادھا تہاڈی خدمت لے آیا وا. گھر دا ادھا مال چک کے میں اللہ دے رستے اندر خرچ کرن واسطے لے آیا. تے آقا فرماندے نے صدیق تو کی لے کے آیا میں؟ کہ صدیق فرماندے نے اللہ دے نبی ایک سوئی تک بھی گھر چھڑ کے نہیں آیا, سوئی لبھی ہے او بھی لے کے آ گیا وا, گھر چھڑ کے آیا وا, اللہ دی محبت چھڑ کے آیا وا, سونیا تہاڈا پیار چھڑ کے آیا وا. حضرت عمر فرماندے نے واہ صدیق میں سوچیا سی اج نیکیاں چوں میں اگے نکل جاواں گا, پر قسم اللہ دی انج لگدا ہے عمر دی زندگی گزر جائے گی پر صدیق تیرے جنیاں نیکیاں نہیں کمائیاں جان گیاں. صدیق ابو بکر جو ہویا ہر نیکی اندر پہل کرنے والا. اللہ اکبر. حضرات محترم کون صدیق ہے جنوں اللہ دے نبی عتیق دا لقب دیتا ہے, اور مولانا عبد المجید سودھوی رحمت اللہ علیہ اللہ اکبر دے پاکستان وزیر آباد دے علاقے دے رہن والے بڑے ولی اللہ بندے بڑے بڑے شیخ سن. انہاں اپنی کتاب اندر لکھیا ہے صدیق او عظیم ہستی ہے, کل قیامت دا دن ہوئے گا, اللہ دی عدالت لگ جائے گی, اللہ دی عدالت اندر لوگ جمع ہون گے, میرے نبی سفارش کرن گے, اللہ جی حساب شروع کیتا جائے. اللہ فرمان گے سونیا سارے سجدیوں چکو تے لے آؤ اپنی امت دا کوئی بندہ, حساب شروع کریے, لے آؤ کسے بندے تو آغاز کریے. حضور دے سجے پاسے صدیق ہون گے, آقا فرمان گے صدیق ذرا اگے ودنا, حساب شروع کرا. صدیق اگے ہون گے, اللہ فرمان گے سونیا امت دا بندہ بھی ہو اگے کیتا ہی جدا حساب میں رب نے لینا ہی کوئی نہیں, جدا حساب میں رب نے لینا ہی کوئی نہیں. اور نہ عمل صدیق دے تولو در خلد پریندے کھولو, نہ عمل صدیق دے تولو در خلد پریندے کھولو, در خلد پریندے کھولو. رے یقین تو سب کچھ بار دا, رے یقین تو سب کچھ بار دا, اج قرض لہیندا ہاں
محبوب تے پہلے یار دا تے کو شان سنیندا ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا او جیدا لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق او جیدا لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق ازلاں تو سائیں دا رفیق تک نظر تو ونج دربار تے اس تکول وکھیندا تک نظر تو ونج دربار تے ستا کول وکھیندا محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا اللہ اکبر حضرات محترم عتیق جہنم تو آزادی پان والا میرے نبی دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالی غور کرنا ذرا توجہ کر دے جانا اللہ اکبر فیصلہ آبادیو ایک میرے نبی دے یار صدیق اکبر دا لقب صاحب صاحب اللہ اکبر اے بھی اللہ نے قرآن اندر بیان کیتا ہے سورۃ توبہ اللہ فرماتے ہیں الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ ہما فی الغار اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ رب العالمین فرماندے نے جان دیو دنیا دے لوگو اللہ اکبر جدو نبی تے صدیق میرا نبی تے میرے نبی دا صاحب میرے نبی دا ساتھی صدیق ہجرت کر کے گئے نے اللہ اکبر مکے دے وچوں او دونوں سن تے صدیق آندا سی سونیا کی بنے گا دشمن سر تے چڑھیا ہے تے حضور کہندے سن صدیق ٹینشن نہیں لینی ان اللہ معنا ان اللہ معنا تیرا کی خیال ہے جنہ دے نال تیسرا رب ہوئے انہاں دا کی کوئی وگاڑ لے گا اللہ دی نصرت ساڈے نال ہے اللہ دی مدد ساڈے نال ہے حضرات توجہ کرنا غور کرنا صاحب بھی میرے صدیق دا لقب ہے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام مکے تو ہجرت دا ارادہ بنا لے تے میرے پیغمبر نے تیاریاں کر لیاں نے اللہ اکبر گئے نے آقا علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر صدیق دے کول تے کہن لگے صدیق اللہ اکبر جی محبوبہ فرمایا صدیق میں تیاری کر لئیے اللہ دا آرڈر آ گیا ہے مکہ چھاڑ دینا ہے تے مدینے چلیا جانا ہے ہجرت کرنی ہے میں جان لگا وا تے ابو بکر صدیق دی اکھیاں برس گئیاں نے رونا شروع کر دیتا ہے صدیق روندا کیوں پیا ہے آقا جی جان لیو جنی دیر تک صدیق نو تہاڈا چہرہ نظر نہ آئے صدیق نو تے چین ہی نہیں لبدا صدیق نو قرار ہی نہیں لبدا جان دیو حضرت ابو بکر صدیق فرمایا کردے سن تین گلاں مینوں بڑیاں پسند نے اللہ کو دعا بھی کریا کردے سن تین گلاں دی بڑی خواہش سی صدیق اکبر نو کیڑیاں تین گلاں حضرت ابو بکر فرمایا کردے سی اللہ اکبر ان نظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی میرا دل کردا ہے نظراں صدیق دیاں ہون چہرہ مصطفی دا ہوے میں تہاڈا دیدار ہی کردا رہواں میں تانوں ہی ویکھدا رہواں آقا میرا دل کردا ہے مال صدیق کول ہوے آرڈر اللہ دے نبی دا ہوے صدیق مال قربان ہی کردا جاوے آقا جی میرا دل کردا ہے بیٹی صدیق دی ہوے بیوی نبی دی ہوے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر او لوگوں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے میرے نبی دی عمر 54 سال ہے تے سیدہ امی عائشہ دی عمر 9 سال ہے ابو بکر صدیق میں تیرے جیسا پیار کتھوں لب کے لے آواں تیرے جیسی محبت کتھوں لب کے لے آواں اللہ اکبر حضرات محترم ایتھے بندے نہ چیزاں دا بڑا خیال کردے نے پر صدیق نے اپنی 9 سال دی بیٹی دا نکاح میرے نبی نوں دتا ہے کادے لئی اللہ اکبر پیار دی وجہ کر کے نجات حاصل او جان دے او فیصلہ بادیو 18-20 سال دی عمر اندر میں تو اسی اپنی بیٹیاں دا نکاح کرنے ہاں 18 سال دی عمر اندر میرے صدیق دی بیٹی عائشہ بیوہ ہو کے بہ گئی سی او اللہ والے صدیق دی قربانیاں کیویں بھول گئے جے کون صدیق اکبر رضی اللہ تعالی آقا فرما دے صدیق کی غم میں فرمایا آقا تسی چلے جاؤ گے مینوں قرار کیویں لبے گا صدیق میں تیرے کول ایویں تے نہیں آیا بیٹھا مینوں رب نے کلایا ہے صدیق میں کلیاں نہیں جانا تم ہی میرے نال جانا ہے
تے میں قربان جاواں صدیق نے یہ بھی نہیں آکھیا آقا دیو پھر 2 گھنٹے میں اپنے معاملات مکے سمیٹ لاں کاروباری بندہ معاملات سمیٹاں لینے دینے کر لاں بچیاں نو پوچھ لاں بیوی نال مشورہ کر لواں نہیں سونیا اللہ اکبر حضرات محترم ایتھے اسی نماز پڑھن بھی آنا ہوے تے آنے پہلے گاہ گدائے جان نماز پڑھن واسطے بھی آنا ہوئے پہلے معاملات کلیئر کیتے جاندے رہے جڑے بندے رکھے رہے انہاں نو ایک ایک گل سمجھا کے پیاندا ہے وا صدیق میں تیری عظمت تو صدقے جاواں میرے نبی نے آکھیا صدیق جانا ہے صدیق آندے نے محبوبہ چلو چلیے آپ چلیے او کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری او کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری ہجرت دی منزل بھاری ساڈی ازلاں تو یاری ساڈی ازلاں تو یاری صدیقیاں دے میری حاضر آقا جانے او لکھ وار کراں قربانے میری حاضر آقا جانے لکھ وار کراں قربانے مینوں جان میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو یاری ہجرت دی راہ تے چلے گئے نے میرے نبی صدیق نو لے کے چلدیاں پہاڑاں تے چلدیاں میرے نبی دے پیر نرم و نازک سج گئے نے تلیاں تے ورم بن گئے نے حضور کول چلیا نہیں جا رہا صدیق فرماتے نے آقا جی آؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ او جان دے ہو میرے نبی نے 2 عظیم سفر کیتے نے ایک معراج والا تے ایک جناب ہجرت والا معراج دا ساتھی جبریل ہے ہجرت دا ساتھی صدیق ہے معراج دی رات میرے نبی دی سواری براق ہے ہجرت دی رات میرے نبی دی سواری صدیق ہے اللہ اکبر میرا دل آندا ہے میرا ضمیر آندا ہے میرا تصور آندا ہے اللہ کیا جبرائیل جا میرے نبی نو لے آ تے جبرائیل کہندے انہاں جی اللہ جی میں ہونے گیا ہونے آیا 600 پر میرے تحت نگاہ تک پھیل جاندے نے این جڑا کے لے آواں گا اللہ فرماندے نہیں جبرائیل براق لے جا او نبی جہاناں دا سردار ہے تیرے واسطے وچ نہیں میرے نبی دا بوجھ اٹھائے اللہ اکبر اللہ جی میں نہیں اٹھا سکدا نہیں اٹھا سکدا میرے نبی دا بوجھ کندھیاں تے اٹھان دا اگر میں کسی نو حوصلہ دیتا ہے تے نبی دے صدیق نو دیتا ہے صدیق موڑیاں تے کیوں سوج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے ہن کس لئی کندے میرے او تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو یاری ساڈی ازلاں تو یاری غار دے دروازے تے پہنچے اندر جان لگے فرمایا محبوبہ رک جاؤ نا غار سنی پئی ہے کوئی موذی جانور نہ ہوئے مینوں پہلے چیک کر لین دیو اللہ اکبر ذرا ٹھہرو بنج سرکارے پہلے صاف کرے سانگارے پہلے صاف کرے سانگارے مینوں جان حضور دی پیاری ساڈی ازلاں تو یاری اللہ اکبر اللہ فرماندے اذ یقول لصاحبہ لا تحزن اے میرے نبی دا صدیق ہے میرے نبی دا یار ہے میرے نبی دا پہرے دار ہے نبی دا غار مدار ہے اللہ اکبر توجہ کرنا غور کر دے جانا کون صدیق میرے نبی دی طبیعت خراب ہو گئی اج اللہ دے نبی کو اٹھیا نہیں جا رہا مسجد اندر بلال نے اذان پڑھ دیتی ہے دروازے تے دستک دیندے نے آقا جی الصلاۃ نماز دا ٹائم ہو گیا ہے محبوبہ نماز پڑھاؤ میرے نبی اٹھن لگے میرے نبی تے غشی کاری ہو گئی پانی لیا کے پایا پھر غشی کاری ہو گئی پھر غشی کاری ہوئی میرے نبی ہوش اندر آئے نے میرے نبی بیدار ہوئے نے آقا فرماندے نے عائشہ میرے یارہ نماز پڑھی ہے کوئی نہ پڑھی آقا جی کوئی نہیں پڑھی ہے جی انتظار نے جا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس جا میرے صدیق نو کہنا نماز پڑھا چھڑے میرے صحابہ دی امامت کرا چھڑے آقا جی میرے ابو دا دل بڑا نرم ہے ہوتے اگے ہی بڑے پریشان نے اگر نماز تسی نہ پڑھان گے میرے ابو دا دل نرم ہے نماز نہیں پڑھائی جائے گی کسے ہور نو کہہ چھڑو عمر نو کہو علی نو کہو عثمان نو کہو طلحہ نو کہو زبیر نو کہو
صاحب نو کہہ دیو نہیں نہیں آقا فرماندے نے عائشہ میرے نال بحث نہ کر جا مرو ابا بکر فلیصلی بالناس میرے صدیق نو کہ نماز پڑھائے آقا جی میرے بودا دل نرم ہے فرمایا عائشہ کیوں بار بار انکار پی کرنی ہے میں صدیق دا نام کوئی آپ تے نہیں بولی جاندا آسمان تو تیرے نبی نو آرڈر پہ آندا ہے سونیا تسی بیمار ہو تواڈے مصلی تے امام بنے گا تے میرا صدیق بنے گا ابو بکر نماز پڑھائی ایک دن نماز پڑھا رہے نے اللہ دے نبی تشریف لے کر کے آئے این کر کے صحابہ کندیاں دے جناب سارے ننڈیاں دے صحابہ نو محسوس ہے حضور آگے فنگورے مار دے نے ابو بکر نو ابو بکر پیچھے آ جا نبیاں دا امام آ گیا ہے ابو بکر پیچھے ہٹن لگے نے حضور نے کمرے تے ہاتھ رکھیا صدیق نماز پڑھا صحابہ نو میرے نبی نال بہ گئے نے ابو بکر نو صدیق نماز پڑھا میرے نبی نو میرے ابو بکر نو میرے نبی نماز پڑھائیے صدیق نے صحابہ نو نماز پڑھائیے اللہ اکبر حضور بیمار سن میرے نبی نام دے کوئی مسئلہ نہیں سی مینوں تے فیصلہ بادیو اے گل سمجھ پی آندی ہے اللہ تعالی نے کام کیوں کروایا ہے اللہ اکبر اللہ نے آکھیا سونیا جان ذرا مسجد نبوی اندر ابو بکر عمر عثمان علی لوگ بعد رولا نہ پالن جا اپنے ہتھی صدیق نو اپنے مصلی دا وارث بنا کے آ جا میرے نبی آئے نے آج میں ویکھنا بھی میرے صدیق نو مصلی دا وارث کون نہیں بنن او مینوں ایک گل دسو اے مسجد مبارک اے مسجد دی انتظامیہ ہے جے میں تواڈے نال بدتمیزی کراں میں تواڈا حق ماراں تے تسی مینوں مصلی تے کھلون دینا تے میرا نبی آپ مصلی تے کھلان آیا صدیق اللہ اکبر کسی امام نہ تواڈی بگڑ جائے چھوٹا جا کو مسئلہ بن جائے ہاں دیو ساڈی دے پیچھے ہوندی نہیں آقا فرماتے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نماز پڑھائے گا صحابہ پیچھے نماز پڑھن گے اللہ اکبر اے ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے نبی وفات پا گئے نے وہ صدیق سی جنہیں بکھردایا اللہ اکبر گلدستہ دوبارہ جمع کر چھڑیا سی صحابہ تے کوہرام مچ گئے سن بے ہوشی تاری ہوندیاں پیاں سن صدیق نے آ کے آکھیا سی وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل او لوگوں اللہ دے نبی وفات پا گئے نے تسی کیوں دین تو پیچھے پڑ دے جے صحابہ زمین تے ڈگ پے سن صدیق تیرے احساناں تو صدقے جاواں آقا فرماندے نے میں دنیا تے ہر بندے دا احسان لایا پر صدیق دے احسان اجے باقی نے اللہ اکبر میرا اللہ اتارے گا اے کنیاں گلاں میں تانوں سنائیاں اللہ دی قسم ساریاں سچیاں سنائیاں سچیاں تے پکیاں گلاں سنائیاں میرا دل کردا میں پھر تانوں کیوں نہ اظہار کراں کہ منو تاں گل میری ساری سچی اے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے او موڈیاں تے چاغار دے وچ جس پہنچایا موڈیاں تے چاغار دے وچ جس پہنچایا اذہما فی الغار خدا خود فرمایا اذہما اے قرآن اندری صدیق دا تذکرہ اذہما فی غار خدا خود فرمایا پڑھ دے قرآن والے سچے ایمان والے پڑھ کے تے ویکھ تابیداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اور دنیا دے لئینو بکواس کر دیو صدیق اکبر دے بارے قسم رب ذوالجلال دی میں اعلان کراں گا برملا طور منبر تے چڑھ کے پیا کرنا وقت دے حکمرانو اللہ دا واسطہ جے پکڑو انہاں ظالماں نو کیفر کردار تک پہنچاؤ کون ہے جڑا صدیق نو کافر پیا آندا ہے کون ہے جڑا میرے صدیق نو مندا پیا بولدا ہے میرے نبی صحابہ نو آکھیا سی او میرے یارو میرے صدیق دا ادب کریا کرو صدیق دا حیا کریا کرو جدوں سارا مکہ مینوں جھوٹا آکھدا سی صدیق مینوں سچا آکھدا سی جڑا میرے صدیق دا یار نہیں وہ غدار ہے دین دا دشمن ہے اور انشاءاللہ اگر انہاں نہ روکیا صدیق دے دشمناں نو لگام نہ
پائی پھر اتران گے اسی میدان اندر اور لگام پاواں گے نہ گندیاں زباناں نو جڑا صدیق دا منکر ہے میرے نبی دا بھی منکر ہے جڑا صدیق دا منکر ہے وہ علی دا بھی منکر ہے تے جڑا میرے نبی نو نہیں مندا اور جو مرضی ہوے قسم اللہ دی مومن کبھی نہیں ہو سکتا صدیق نو بکواس کر دیو صدیق کے بارے مندا بول دیو اللہ اکبر کون ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ منو تا گل میری ساری سچی ہے او دشمن شقین دا روضہ پاک تے جاندا نہیں دشمن شقین دا روضہ پاک تے جاندا نہیں یعنی دشمن صدیق دا دشمن فاروق دا روضہ پاک تے جاندا نہیں اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں آ میں بخاواں تینو تہبہ لی جاواں تینو مدینے جانا اللہ مینوں بھی لے جائے تے تانوں بھی لے جائے آ میں بخاواں تینو تہبہ لی جاواں تینو اج بھی تو ویکھ پہرے داری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے کون ہے صدیق اکبر رضی اللہ تعالی وقت دے حکمران بن گئے گل میں مکان لگا جی آخری 5 منٹ توجہ کریا جی حضرت ابو بکر صدیق انضام لاندے ہو میرے صدیق اکبر تے صدق دا جناب باغ کھا گئے نے قبضہ کر لیا لے بیت دے مال تے او جھوٹیا بہتان بننا میرے صدیق تے حکمران بنے نے تے لے کے جناب کرو گجودار تے بازار وچ کام واسطے جا رہے مزدوری واسطے جا رہے حضرت علی نال ملاقات ہوئی فرمایا امیر المومنین کدھر جا رہے ہو فرمایا میں مزدوری کرن پیا جانا صدیق وقت دا حکمران ہے علاقے دا بادشاہ ہے امیر المومنین ہے معاملات کون سنبھالے گا تسی مزدوریاں کرو گے کہ صدیق فرماندے میں حکمران بنیا میں کھان واسطے نہیں بنیا میں اپنی محنت مزدوری نہ کرا میرے بچے کیویں پڑھن گے ہائے ہائے ایسا حکمران حضرت ابو بکر فرماندے میں کام کراں گا تے جناب بچیاں نو کھلاواں گا فرمایا صدیق جی آؤ مسجد نبی اندر لوگ جمع ہو گئے آج تو بعد صدیق اکبر کوئی کام نہیں کرے گا بس حکومت دے معاملات سنبھالن گے تواڈے گھر دے اخراجات اسی جناب ادا کران گے بیت المال وچوں اللہ اکبر لوگ آندے نے صدیق کنے کے خرچے ہون گے کنا ک مال لو گے آپ فرماندے جے تہاڈا ساریاں دا اشرار ہے ٹھیک ہے پھر میں اوناں ک لے لواں گا معافضہ جنہ مدینے دے مزدور نو دتا جاندا ہے جنی ک مزدور دی جناب دیہاڑی ہوندی ہے تنخواہ ہوندی ہے اونی ک مینوں دے چھڈو اللہ اکبر توجہ کرنا غور کرنا لوگاں دے نے گزارا کیویں ہوئے گا صدیق و باس صدیق میں تیرے طرز حکومت تو صدقے جاواں اج دے حکمران آندے نے 2 لاکھ وچ ساڈا گزارا نہیں ہوندا صدیق آندا ہے او لوگو میں ویکھاں گا اگر میرا گزارا انے پیسے چ نہ ہویا تے پہلے مزدور دی دیہاڑی ودا چھڈاں گا بعد اندر اپنی تنخواہ ودا چھڈاں گا آئے حکمران ہوے تینج دا ہوے غریباں دے محتاجاں دے کام آن والا صدیق سی اللہ اکبر ایک دن گھر گئے اپنی بیوی اسماء نو آکھیا کرما والی اے گل سننا اللہ اکبر اج کوئی میٹھی چیز کھان نو دل کردا پیا ہے لیا مینوں کوئی میٹھی چیز کھلا دے اونے آکھیا کنی کی تنخواہ ہے اینے پیسے نہیں بچدے میں تانوں میٹھے بنا کے کھواواں تنخواہ ودوا لو فرمایا نہیں ودانی 14 دن بیتے نے تے بیوی نے میٹھی چیز اگے رکھ دیتی ہے فرماندے نے کتھوں آئی ہے اینے تے پیسے کوئی نہیں ہوندے تے بیوی کہن لگی میں تھوڑے تھوڑے کر کے جناب جمع کر کے میں کہا میرے خاوند دا دل کردا ہے میٹھی چیز کھان نو تے میں بنا لیا جس پیسے جمع کر کے کھا لو صدیق نے لقمہ واپس رکھ دیتا ہے تے بیت المال والے کول چلے گئے نے کہندے نے او لوگو اج تو بعد صدیق دی اینی تنخواہ کٹا چھڈو میرے گھر والے بچت کرن لگ گئے جے صدیق دی آخرت برباد نہ ہو جائے واہ صدیق تیری عظمت تو صدقے جاواں او صدیق ایڈا بڑا حکمران جدوں دنیا تو جان لگا ہے فیصلہ آبادیو میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رو رہی نے فرمایا اللہ اکبر بیٹی صدیقہ کیوں رونی ہے فرمایا ابو جی اج او بندہ دنیا تو جان والا ہے جنیاں 8 دکاناں اپنیاں ذاتی کپڑے دیاں سن اج او بندہ جان والا ہے جڑا نبی دا سسر سی اج او بندہ دنیا تو جان والا ہے جڑا امیر
امیر المومنین تے گھر چ جدا نواں کپڑا موجود نہیں ہے جڑا تہاڈا کفن بنا دیتا جائے۔ صدیق فرماندے نے عائشہ غم نہ کر، پریشان نہ ہو، نہیں عائشہ میں تینوں وصیت کردا پیا وا، اگر کوئی نواں کپڑا لب بھی جائے نا کسے زندہ ضرورت مند نو دے چھڈی تے صدیق نو پرانیاں چادراں تو کے دفنا دے آجے کہ تیرے باپ دے عمل چنگے ہون گے۔ صدیق نو جنتی بستر مل جائے گا، جنتی لباس مل جائے گا۔ عائشہ اس چیز دا کیڑا غم ہے؟ او مینوں دسو ایمان والیو، او جڑا ایک نواں کفن نہیں پیا لیندا او باغ فدق کتھوں کھا جائے گا؟ اہم بکواس کر دیو، ظلم کر دیو۔ اللہ اکبر۔ صدیق دی عظمت تے ایویں تبرہ بازی نہ کریا کرو۔ کون ہے صدیق؟ کتنا بلند مقام ہے پایا صدیق نے، گل مکائیے کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، تن من و تن اولاد بھی باری حضور تو، تن من و تن اولاد بھی باری حضور تو، زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے۔ گل پلے بنن والی جے، غاصب نہ کو اے ظالمو میرے صدیق نو، غاصب نہ کو اے کافرو میرے صدیق نو، شاہی چنئی کفن بھی بنایا صدیق نے، کتنا بلند او صدیق او ہے صدیق۔ مینوں ایمان نال دسو یار، نبی پاک دے اہل دے اندر امی عائشہ بھی موجود ہے سن کہ نہیں ہے؟ اگر تسی اے گل تسلیم کرو جی ابو بکر صدیق نے مال او نہیں سی دتا باغ اور جناب کھا گئے، مینوں دسو صدیق دی بیٹی بھی تے نبی پاک دے گھر ہے، یا تے مینوں کوئی ایسی کتاب وکھاؤ کہ صدیق اکبر نے او باغ سیدہ امی عائشہ نو دے دتا ہے۔ یہ اپنی بیٹی نہیں دیتا تے پھر کدھر گیا؟ او بھائی نبی دی جڑی وراثت ہوندی ہے او پوری امت دی وراثت ہوندی ہے، پر او دی جنی آمدن آندی سی اہل بیت نو ہی لبدی رہی۔ اور اگلی گل سنو، اگلی گل تسی سنو، میرے صدیق پہ اگر شک کرو صدیق نے نہیں دیتا تے تسی یہ تو دسو، پوچھو انہاں لوگاں نو بھی مدینے دا جج کون سی؟ حضرت علی خود جج سن تے فیصلہ تے جج کردا ہوندا، آپ نہیں لیا، پھر اینو ہی چھڑ دیو۔ ابو بکر دنیا تو چلے گئے پھر کیوں نہیں لیا؟ عمر چلے گئے پھر کیوں نہیں لیا؟ عثمان چلے گئے، میرے علی آپ حکمران بنے، 5 سال خلافت کی تھی، میرے علی نے باغ لے کے دیتا سیدہ فاطمہ دے بچیاں؟ نہیں لے کے دیتا، کیونکہ جان دے سن یہ ساڈا حق نہیں، جان دے سن اس بات نو۔ اور صدیق کون ہے؟ حضرت ابو بکر صدیق دا بیٹا سی عبد الرحمان، عبد الرحمان دا نکاح ہے نا، اللہ تعالی نے حضرت عبد الرحمان نو بیٹی عطا کی۔ آپ دا ایک بیٹا سی محمد بن نبی بکر جنہاں نو علی حضرت علی نے پالیا، انہاں نو اللہ نے انہاں دا نکاح ہویا، اللہ تعالی نے انہاں نو بیٹا عطا کیتا جدا نام رکھیا قاسم۔ تے اسما حضرت عبد الرحمان بن نبی بکر دی بیٹی، انہاں دوناں دا آپس وچ نکاح ہویا دوناں دا، تے انہاں وچوں بیٹی پیدا ہوئی، ایک بیٹی پیدا ہوئی، سیدہ اسما دے بدن وچوں بیٹی پیدا ہوئی، او دا نکاح پتہ کدے نال ہویا؟ امام باقر دے نال ہویا، امام باقر نال نکاح ہویا۔ حضرت حسین رضی اللہ عنہ دے بیٹے امام زین العابدین دے بیٹے باقر دے نال نکاح ہویا، انہاں دے بدن وچوں بیٹا پیدا ہویا جدا نام جعفر صادق رکھیا گیا۔ حضرت جعفر صادق فرمایا کردے سن لوگو صدیق میرا نانا بھی ہے تے میرا دادا بھی، اور صدیق میرا نانا بھی جے صدیق میرا دادا بھی جے۔ جاؤ پوچھو جعفر حضرت جعفر نو صادق کیوں آکھیا جاندا ہے؟ لکھیا کتاباں والیاں نے جعفر نو صادق آکھیا ہی تاں جاندا ہے بھی صدیق نال نسبت رہندی، اور صدیق تے بکواس کر دیو۔ آؤ صدیق اکبر دی سیرت نو پڑھو، مقام و مرتبے نو سمجھو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو دے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔